بھی صاحب جے کو ناراض نہ ہوئے تو میں کہہ دے ما یا ایتھا النفس المطمئنہ اے حسین. بھائی میں ترجمہ کر رہا ہیں نفس مطمئنہ اے حسین. ناروال والے ہو گھر چ ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوندی. 71 لاشاں دا ڈھیر سامنے پتراں دی لاشاں سجے پاسے ویراں دی لاشاں کھبے پاسے بھانجیاں تے بھتیجیاں دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں. ایک لاش بھی بیگانی نہیں سارے ہی اپنے تے لاشاں دے ڈھیر چ کھلو کے نہ تے آسمان ول ویکھ کے پہ پوچھ دے نے راضی ہیں نہیں سمجھے تے میں آسان کر دے ماں پترہ دی لاشاں تے ٹکڑیاں چ کھلو کے نہ تے اس طرح آسمان ول ویکھ کے پوچھ دے نے راضی ہیں کہ ہور دے ماں تو آواز آئی حسین تو راضی ہیں. آسمان بلوے کے عرض کی تھی قاسم دے کے بھی راضی ہوں میں اکبر دے کے بھی راضی ہوں میں تے عباس دے کے بھی راضی ہوں اصغر دے کے بھی راضی ہوں میں مدینہ چھڑ کے کربلا آیا ہوں نوالا تیرے تے راضی ہوں. عرض کی تھی اللہ تم بھی راضی ہیں آواز آئی ارجعی الی ربی کی وادیۃ مرضیہ. اللہ نے فرمایا جے بھی میرے روزاواں پوچھن والے آؤ تو تے میرے نات مر چلیا میں تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نات مر جائے میں او دے تے بھی راضی. یا حسین اللہ اکبر بسم اللہ بسم اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا علی مشکل سبحان اللہ. اکھا جڑا قیامت تک حسین تیرے نا دا نعرہ مار کے مر جے مودے تے بھی راضی ہیں. شاہ جی میرا دل کر دا میں دا ساری بحث دا ترجمہ عارفان جو سلطان عمدۃ الکاملین قطب المکملین حضرت سخی فنا فی اللہ بکافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ دے قلم دی نوک دے شاہ جی میں کہندے نے شعر پڑھن تو پہلے بندیاں نو بٹھا لو. میں تانوں بالکل نہیں کہنا بہ جاؤ مینوں انتظامیہ والے پیغام بھیجا کہ بندے نو کہہ دو بہ جاؤ. اسے کی جملہ کہاں گا کہ تماشے کھلو کے ویکھی دے نے میلاد بیٹھ کے سونی دے نے مرضی تواڈی ہے یا تواڈا نبی دی محفل چ بیٹھن نو دل نہیں کردا یا نبی دا تانوں بٹھاون نو جی نہیں. گل کوئی یہ کہ ہے مرضی تو اپنی کرنی ہے بھائی. ہن میں پڑھا پیر باہو دے دربار تے لے چلاں جو اونچا جو سبحان اللہ بولو تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مت کدھر کوئی شہید نہ ہو جائے. یار اچھا بولو فرشتے جھک جھک کے دوسرے نو کہن آؤ بستی ہے جتھے نبی دے دوترے دا ذکر ہوندا سنی سبحان اللہ کہہ کے جان دے نے. عارفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کمائے دل رکھی باغے پہاڑا سا بدیاں دے ہزار غلام کر جانی باغے پہاڑا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدے انہ چکیے باہوں پاویں کافر کین ہزارا. میں تے تسی اس حسین دا ذکر کرنے واسطے آئے جڑا نفس مطمئن ہے او کربلا دے میدان چ سب کچھ قربان کر کے بھی مطمئن ہے. انہیں آکھا جی میں تو راضی ہیں نا اویں میں راضی ہاں جے تو مینوں نبی دے موڈیاں تے بٹھا کے راضی ہیں تے میں پھر بھی راضی ہاں تے جے تو مینوں نیزے دی نوک تے چڑھا کے راضی ہیں میں پھر بھی راضی ہاں. او نبی دے موڈے تے بھی کھڑیا او نیزے دی نوک تے بھی چپ کر کے چڑھ گیا او نہیں بولے آکھیا نہیں شکوہ نہیں کیتا شکایت نہیں کیتی اس حسین دا کی مقام عرض کراں یار بیڑا پے نبی دے موڈیاں تے جاوے. ناروال والے تھوڑا جا اونچا بولیا جو سبحان اللہ. ظفر بال لسانی ساؤنڈ والے بھائی مران آئے اتنا بڑا اس دن انہاں دا پروگرام ظفر بال دا مرکزی تے
کل پاکستان محفل نعت میں حاضر نہ ہو سکیا چونکہ میرے دل دا پرابلم تھوڑی طبیعت زیادہ خراب ہو گئی تو میں نہ آ سکیا. یہ نہ سمجھو کہ نہ ٹائم نہیں سی لیا, بالکل لیا سی اور میں آنا بھی سی, مگر اچانک طبیعت دی خرابی دی وجہ تو میں حاضر نہ ہو سکیا. میاں شفیق صاحب مختلف علاقے تو لوگ پورے ماشاءاللہ پورے ڈویژن جو آئے نے انہاں سارے کہنا ہور نہیں تے علامہ یعقوب رضوی صاحب تے پیر صاحب قبلہ بھی فرما دینا ہے ساڈے کول انی سبحان اللہ کرواندے ہو تو یہ بندے تواڈے کول بولے ہی نہیں. یہ تواڈی بھی عزت دا معاملہ اونچا بولو سبحان اللہ. میرا دل کردا تواڈی آواز ایتھوں مدینے تے گنبد خضرا دا بوسا لے کے آنکھیں کملی والے اکھی ویکھ کے آئیاں ادھی رات گزر چلی تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ اڑیک دے نے. اس حسین دکی شان رضوی صاحب جڑا بھائی نبی دے موڑیاں تے جاوے, بھائی نبی دے موڑیاں تے. ایک دن جبریل آئے میرے نبی دی بارگاہ چ وحی سناون لگے. سید العالمین نے فرمایا روز ادھر پیغام لے کے اونا کدے میرا بھی لے جایا کر. عرض کیتی یا رسول اللہ حکم ہوئے. علامہ یوسف نبہانی فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم, اللہ نے جبریل نو پیدا مصطفیٰ دی خدمت لے کیتا ہے. جبریل نے میرے آقا فرمایا جا جبریل میرے مالک نو پوچھ کے آ کہ یا اللہ تیرا حبیب پوچھ دے تینوں کائنات چ چنگی جگہ کیڑی لگ دی تے مندی جگہ کیڑی لگ دی. جبریل بڑے چائیں گئے, واپس آ کے عرض کی جی اللہ فرماندا چنگی جگہ مسجد تے بری جگہ بازار لگ دی. میرے آقا نے فرمایا جبریل ایک ہی حالت بنائی, رنگ اڑیا, بال بکھرے, حال بے حال. عرض کی یا رسول اللہ روز اللہ دا پیغام لے کے آندا سا نا, اج پہلی بار تو ہاڈا لے کے گیا سا تے میں سدرہ تے جا کے عرض کی یا اللہ تیرے محبوب دا پیغام لے کے آیا, تیری یار دا سنیہا لے کے آیا, تیرے ماہی دا میسج لے کے آیا. عرض کی تھی کملی والا میں نہ یا کھلا دی آواز جبریل ذرا نیڑے آ جا. میں نیڑے گیا اللہ دی آواز آئی ہور نیڑے آ جا, ہور نیڑے گیا اللہ فرمایا ہور نیڑے آ جا. اج اللہ نے نہ قریب بلا لیا میرے تھی اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے. ات جلیا ات ویکھ آیا جڑی میری برداشت چ کوئی نہیں. نوجوانوں جڑا نبی دا پیغام لے کے جاوے او تے رب دے انہاں قریب جاندا ہے. او کتے پہنچ جائے ہوے گا جڑا بیٹھا ہی محمد موڈیا, جڑا بے نبی دے موڈیاں تے جاوے. اس حسین دی عظمت نو کون بیان کرے. میں ایک شعر پڑھن لگا, ہاتھ او بندہ کھڑا کرے جن نے کلوں نیت کر کے ہے کہ میں ذکر حسین کرن چلیا. بھائی جن نے میرے نال رل کے پڑھنا ایک بس دو سیکنڈ ہاتھ کھڑے رکھا جے میں ویکھنا بلا ہاتھ کھڑا کنے نہیں کیتا. اچھا چلو نیچے کر لو تہاڈی مہربانی. شاہ جی ہو سکدا میرے بعد کوئی تانوں رضوی صاحب قبلہ نو پوچھ لوے آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے. میری ملت دے نوجوانوں میرا کوئی فائدہ نہیں. میں تے ذکر حسین کرنا میری سائیاں میری ڈیوٹی لگائی. اللہ کرے میرے پترا میری نسلاں دی یہ ڈیوٹی جاری رہے. مگر میرا دل کردا تسی رات گزارن آئے ہو, سفر کر کے آئے ہو, پیسے خرچ کر کے آئے ہو, وقت نکال کے آئے ہو, خالی تسی بھی نہ جاؤ. یا جو مصر دی منڈی لگی تے رش بڑا تے مائی وڈیری جی وچ منڈیاں نو پئی آکھے وے منڈیو ہٹو وے بچو وے رستہ دیو. ایک منڈے پوچھا ماں کدھر, کہن لگی سنیا یوسف پیا ویکھدا ہے. آہ کیا ویکھدا ہے پر تو کدھر, کہن لگی ماں بھی خریدن آئی ہاں. تے منڈا بول کے کہن لگا اما شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری. مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماتے نے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری. اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے بھاری. کہن لگا اما ترازو دے ایک پلڑے چ یوسف تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا تے خزانہ مک گیا تو یوسف والا پلڑا بھاری ہے تے یوسف تے خزانیاں تے نہیں پیا ویکھدا تے تو کد تو خریدن آئی. تے مائی کہن لگی پتر میں گھر بیٹھی تے اعلان سن کے آئی ہوں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا. تے پتر میں ساری لے آئی ہوں. تے منڈا کہندا ماں تیری ساری دولت ہے کہ نہیں. تے کہن لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے آئی ہوں. انہیں آکھیا مائی یوسف کے اٹیاں تے ویک دینے. تے مائی رو کے آکھیا یوسف تے اٹیاں تے نہیں ویکدا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دا نام آوے گا نا جتھے خزانے والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام ہی تے آوے گا. تے میں اس تو ہاتھ کھڑے کرائے نا میرا دل کردا ہے جدو قیامت نو انہاں قطراں دا ذکر ہونا ہے او جڑے کربلا چ حسین دے نام تو شہید ہو گئے او یار وچ ساڈا اٹیاں والیاں دا نام ہی تے آوے گا. آپ ہی ذکر حسین کر دے گے. ان ہاتھ کھڑا کر کے میں کہنا ہے خیر البشر کی آنکھ کا تارا جدو کما میں نا تارا جڑا حسینی ماں دا پتر ہے اسی ہے ہی حسینی ماں دے پتر. وہ ہاتھ چک کے نعرہ مار کے آکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا. پھر بولیا جو تارا اجنا ہاتھ نہیں
ہاتھ جوڑ کے قرض کرن لگا میں نہ بھی پڑھو تے پڑھ جانا زندگی گزر کے کریم دے جوڑے اندر صدقہ پڑھ دیاں پر کیوں کہہ رہے ہیں سارے پڑھو ساڈے دروازے رضوی صاحب سویرے آوے نا منگتا تو کہندا گھر والے تیری خیر ہوے او نہ توجہ کرے تے کہندا تیرے کاروبار دی خیر ہوے او نہ توجہ کرے تے کہندا تیرے بچیاں دی خیر ہوے آواز گدا رونق دربار کریم است او گداواں دی کم ہوندا سخیاں دے بوئے جا کے آوازاں تے رونقاں لا دینا اسی آیا سخی دے بوئے تے میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے ہوندے نے کسے سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے تے منگتے دا کچھ نہیں بگڑدا سخیاں دے اپنے بوئیاں نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئیاں تو خالی نہیں بھیج دے آؤ ذرا پوچھئے ربا جے تیرے کولوں منگنا ہوئے تیرے جا سخی کوئی نہیں کہ اللہ فرماندا جے تو آکھنا ربا تیری خیر ہوئے کہ اللہ فرماندا واللہ خیر اللہ فرماندا میں اللہ آپ ہی خیر ہاں جے آکے ربا تیرے کاروبار دی خیر تے فرماندا میرا کاروبار کوئی نہیں تے جے نقل کفر نہ باشد جے کوئی آکھے ربا تیرے بچیاں دی خیر تے اللہ فرماندا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے یا اللہ تیرے کولوں کیویں منگنا ہے اللہ فرماندا ہے میرا ایک یار ہے او دے بچیاں دی خیر مانگدا میں جو مانگے گا وہی عطا کر دیواں گا ہن جیڑا آیا نا میرے نبی دے بچیاں دی خیر مگر او نالے سید زادے آگے ماشاءاللہ جی ماشاءاللہ جی ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق حضرت فخر السادات پیر سید محفوظ رسول شاہ جی قبلہ دامت برکاتوں قدسیہ آپ دی تشریف آوری ہوئی جی دل دی اتھا گرائیاں سید اللہ شاہ جی قبلہ آپ تشریف فرماؤئے میں تمام سادات پاک نو ویلکم کرا گا جدا خوش زینت علی پور سیدہ شریف بھی تشریف لائے پیر سید محفوظ الحسنین شاہ صاحب میں خوش آمدید پیر سید اللہ شاہ صاحب میں خوش آمدید کرنا اچھا بھائی ہن شاہ جی نو دسیا جے اسی ذکر حسین کیویں کرن لگے ساں توجہ ہے سارے دی میرے وال خیر البشر کی آنکھ کا تارا سارے نہیں بولے تارا سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت عبادت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے کون دے والی نے فرمایا جنتی جنت وچ چلے جان گے دوزخ وچ چلے جان گے اچانک دوزخ نہ جنت نہ کہے گی نی جنت تیرے پلے کی ہے جنت دوزخ نہ کہے گی تیرے پلے کی ہے دوزخ کہے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نہیں اج نمرود میرے کول فرعون میرے کول شداد میرے کول حمان میرے کول نی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نو فرمائے گا دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے نعرہ تکبیر زورنا دے نعرہ رسالت گج وج کے نعرہ حیدری حسینیت حسینیت میری ملت دے نوجوانوں ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے جنت بھی دوزخ نو کہے گی نہیں دوزخ نمرود تیرا تے ہمارا حسین ہے فرعون تیرا تے ہمارا حسین ہے لاڈاں دا پلیا لاڈاں دا پلیا نبی دی زبان دے چوسے لے کے پلن والا جدو آئے نا کربلا دے میدان 6 مہینے دا اصغر گودے پتران دے منہ چوم کے سویرے کما تے جان والے سارے دے سونے نے پر کسے دے ایڈے سونے تے نہیں جڑے حسین دے پتر سونے سے کسے دے ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے سے 6 مہینے دا گلاب دے پھول نالو نازک پتر ہوئے سید 15 صدیاں بعد ایڈے سونے وہ جڑا حسین دا لال ہوئے تے پتر دے حلقے چ تیر لگیا تے میرے امام نے زور لگا کے شاہ جدو تیر کھچیا نا تے تیر دے نالی گلے دیاں رگاں بھی باہر آ گئی سکینہ تو دوپٹہ سے کرتے چہرے تے لے کے دیکھے تے میرے امام خیمے چ لے کے آئے
نکی جی سکینہ دوڑ کے ویر نو چکے کدے خیمے چے ادھر جاوے تے کدے ادھر جاوے. سیدہ زینب فرماتی ہے سکینہ کی پہ کر رہی. نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی پھپھی اماں 3 راتاں دا پیاس نہ ستا نہیں سی روندا سی نا. ابو پانی پلا کے لے آئے نے تے ویکھ کے سکون نال سو گیا. لوری پہ دینی اٹھ کے روے نا. میرے امام علی مقام نے سکینہ کو اصغر نو لیا تے سینے لا کے فرما دے سکینہ انہیں ہن کبھی بھی نہیں رونا. متھا چم کے فرما دے اصغر میں سویر دی کسے دی خبر نہیں بنا سکیا. سارے دے ٹکڑے ہو گئے تے میں جاندیا تیری قبر نہ بنا جاواں. میرے امام نے اصغر نو کربلا دی تپ دی ریت لٹا کے ایک نکی جی قبر بنائی تے قبر وال ویکھیا تے ایڈے سونے پتر نو ایڈی گرم ریت رکھن دا جی نہ کرے تے قبر وال ویکھ کے فرما دے نہیں قبرے حسین تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا میں اپنا کلیجہ رکھ کے چلیا. میرے امام نے پتر نو اٹھا کے کربلا دی تپ دی ریت رکھیا ایڈی گرم ریت ایڈے سونے پتر تے پاواں دا جی نہ کرے. میرے امام نے متھا چم کے فرمایا اصغر قبر چ کلیاں ڈر کے روئی نا. میں تیرا بابا قبر چ تیرے پیچھے پیچھے پیا ہونا. میرے امام نے نکی جی قبر بنائی تے اٹھ کے جھولی جھاڑ کے مدینے وال وے کے فرما دے ان الطیاری حسابا یوما الی ارض الحرم بلغ سلامی فی روضۃ فی النبی المحترم. فرما دے ہوائے جے تیرا مدینے چ گزر ہوے نا تے میرے نانے نو میرا سلام کہہ کے آکھی سونیا تیرے میرے وعدے پورے ہو گئے. اب ویکھ لے سونیا تو میرے تو ایک پتر قربان کیتا سی کربلا چ میں تیرے تو سارے قربان کر دیتے نے. میرے امام نے وہ کیڑی قربانی جڑی کربلا دے میدان چ نہیں دیتی صرف اس واسطے کہ تہاڈے تے میرے تک نبی دا کلمہ پہنچ جاوے. تہاڈے تے میرے تک مسجد پہنچ جاوے. تہاڈے تے میرے تک اذان پہنچ جاوے. حسین نے سب کچھ لٹا دیتا. سب کچھ لٹایا. وارو واری سارے ٹر گئے. مڑ وار حسین دا آیا. میری ملت دے نوجوانوں جب میرے امام خیمے چ نکلن لگے نا اچانک خیمے چ آواز آئی حضور تانوں امی دا واسطہ اجے نہ جایا جے. مڑ کے دیکھا تے آواز کی دی حضرت ام رباب دی. فرمایا رباب کیوں بلائے؟ عرض کی تھی حضور ہے سکینہ چیخ مار کے بے ہوش ہوگی نو ہوش کرا جو. تیاں والے بیٹھے ہو 7 سال دی بچی سی میرے امام دی بڑی لاڈلی تے مدینے دی تے کائنات دی شہزادی جنہیں دکھ کدے دیکھے نہیں سن. بچی شاجی مدینے ٹری تے مکے آئی پر وہ نہیں روئی. وہ بچی نے مکے تو سفر شروع کیتا تے کربلا دے میدان تک آئی. وہ بچی نہیں روئی. 7 محرم نے پانی بند ہویا پر وہ نہیں روئی. 10 محرم رو دے سامنے سکے چاچے دے بازو کٹے گئے پر وہ بچی نہیں روئی. وہ دے سامنے دے اکبر ورگے ویر دی لاش تے گھوڑے دوڑ دے پر بچی نہیں روئی. خالی پا گھوڑا بے کے ماں نو تے غش آ جاندا ہے پر وہ بچی نہیں روندی کہ انہوں پتہ سی میں ابو دی لاڈ لیا میں روئی تے میرے بابا رو پینا. وہ بچی نہیں روندی کہ میرے ابو نہ کدرے روئے. پر جدو بابا ٹرے نا تے سکینہ دے سارے زبط دے بندن ٹوٹ گئے. وہ بچی چیخ مار کے ماں دی گودی چ ڈگ پئی. میں لاہور دے ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ویکھی. لوگ پانی پہ پلاندے سن. میں پوچھیا کی ہویا؟ کہنے لگے آسی صاحب یہ دا ابو دبئی ٹر گیا انہیں 2 سال بعد آنا تے بچی بے ہوش ہو گئی. میں دیئے تیرے باپ نے تے 2 سال بعد آ جانا او کی میں روئی ہوگی جنہوں پتہ سی بابا آنا ہی کوئی نہیں. میرے امام سکینہ نو گودی چلا کے تے تسلیاں دے کے فرما دے اٹھ سکینہ بابا ٹر چلے ساری زندگی بابا بابا کریں گی بابا نظری نہیں ہونے. دھیاں بیٹھیاں نو پوچھو انہاں تیاں نو پیواں تے ماں نہیں کو بکھرے جو ہوندے نے. یار بڑی عید گزری نا بیٹی پاویں چھوٹی ہوئے پاویں جوان ہوئے ویراں تو کپڑے نہیں تے مگدیاں بڑھے باپ نو کہدیاں بجھ کپڑے لے دے. کہ تیاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کردے. تیاں دا مان باپ ہوندے. اج بھی کو بھائی اپنی بہن نو چھڑک مار دے تے وڈیرا جب باپ تڑپ کے کہندا خبردار میری دھی نو کوئی چھڑک نہ مارے. اے تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے جوندا. اس ویلے تیاں دے مان پیواں دی ذات تے ود جاندے. یار تے پوچھ کسے یتیم کو باپ کی ہوندا. کو کسے دے بچے نو تھپڑ مارے تے کہندا میں ابو نو دساں گا. تے یتیم نو کو مارے تے یتیم تے اے نہیں کہہ سکدا میں ابو نو دساں گا. کنو دسے جدا باپ ہی نہ ہوئے. باپ بچے نو بازار لے جاوے تے بچے نو بازار چ گزر دے انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرے ابو نے مینوں سارے لے دینے نے. پر جدا باپ ہی ٹر جاوے یتیم کدے منہ ول ویکھے. سکینہ نے ویکھیا بابا جا رہے ہو بے ہوش ہو گئی. میرے امام گودی چلا کے سکینہ نو ہوش کرا رہے پر سکینہ نو ہوش نہیں آ رہے. شمر آوازاں دے کے بلا رہے حسین باہر آ.
سکینہ نے پھپھو دی زینب دی گوہ چڑھا کے فرمایا میں چلیا میری سکینہ نو رون نہ دے آجے گھوڑے تے بیٹھے تے گھوڑا ٹرتا ہی نہیں فرمایا کیوں نہیں ٹرتا اس گھوڑے مڑ کے خیمے والا بار بار ویکھیا تے میرے امام نے سواری تے بیٹھے اس طرح کر کے خیمے والا ویکھیا نوجوانوں کلیجہ پھٹ جاندے میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا سیدزادی پردے چوتے نہیں نکل سکتی انہوں نے خیمے دی ہوٹے جو نکے نکے ہاتھ جوڑے سکینہ رو کے بھئی آخ دیئے بابا یہ جہن نہ جایا بابا سکینہ مر جائے گی نلے ہاتھی جوڑ کے کہویے بے گھوڑے آیا جہن نہ جائیں اجے تے بابا رج کے بے کھئی نہیں میرے امام تھوڑے تو زمین پہ آ گئے سکینہ نسیلے لا کے فرمان لگے نہیں سکینہ ندیے چھپ کر جاؤ اج نہیں کریدا سکینہ نکل کے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا پردیسہ اج لے آگے دیاں نال بھی اج نہیں کریدا فرمایا سکینہ رونا ندیے میں پانی لے کے آنا سکینہ جب مار لیا کہنے لگی میں نہیں جان دینا میں پانی بغیر رہ سکنے بابا بغیر نہیں رہا جانا میرے امام سینے لا کے روئی جا رہے کہنے لگی بابا کنوں آکھاں گی کدے نال مدینے جاواں گی بابا کدے سینے تے سویا کراں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائی کہنے لگی امی نال تے اصغر سوندا ہے فرمایا نہیں دیے مدینے دیاں گلاں نے نی کربلا تے قانون بدل گئے نی تے امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سوئے گا حضرت بھی صاحب ہاتھ جوڑ کے کہنے لگی بابا کہ جانا بڑا ہی ضروری ہے کہ جاندیاں دس جاؤ یتیم کنوں کہندے فرمایا یتیم دا کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمے جی سارے پہ کہندے سکینہ یتیم چلی فرمایا نہیں سکینہ میری دا باپ مر جائے وہ بچہ یتیم گئی سکینہ جب مار لے آؤ کہنے لگی بابا میں نو یتیم نہ کرے آ جائے بابا یتیم تے نکرہ چھپے کے روندے جنہ دھیاں دے باپ مر جان او دے دیوارہ اللہ کے روندیاں نے جنہ دے باپ مر جان او دے ویرہ کھلے ہوندیاں نے میں کتھے جاواں گی میرا تویر بھی کوئی نہیں میرے امام فرما دینے زینب بارے آؤ سکینہ نو خیمے جلائے جاؤ کدرے آؤ سمنا انہیں پھٹ کے زمین پہ نہ آ جائے کہ دھرتی لردی کہ تارے رو پہ کہ پھٹ گیا رشدہ سینہ بابا بابا کہندی کہندی جد رو پئی پاک سکینہ سیدہ زینب نے کھچ کے سینے نالے اتارے آؤ کہنے لگی ببی اماں دو گھڑیاں بابا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب سینے للا کے خیمے والے جا رہی ہو فرما دیا شالا مرن نہ ہو کوئی ویر کسے دے کہ نہ ہون نمانیاں بینوا جس بین دو ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام بیٹی نے روندیاں چھڑ کے کربلا آیا پھر سارا جسم حسین سخیدہ یہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تپیت یہ نیت نماز کھلوتا ملت دے نوجوانوں
سکینہ نو روندیاں چھڑ کے کربلا انہاں کو سوکھا کر سکتا. حضرت جی اسی زور دی نماز پڑھن جائیے تے اثر ویلے گھر آ جانے. شاہ جی اسی اثر پڑھن جائیے تے مغرب ویلے گھر آ جانے. اسی مغرب پڑھن جائیے تے عشاء ویلے گھر آ جانے. دی قدرت نو مطلوب سی کوئی ایک انجدہ بھی سجدہ کرنا آوے جڑا آوے پر مڑ واپس گھر نہ جاوے. اور نبی دے سجدیاں تے سوار ہون والے آکھیا ربا وہ سجدہ میں کراں گا. میرے نبی نے فرمایا ہر انسان قیامت نو اس حالت چ اٹھے گا جڑی حالت چ مریا سی. یہ ہر کیسی قیامت دا منظر ہوے گا لوگ قبراں چ اٹھن گے حسین سجدے چ اٹھے. میرے امام نے دسیا میرے نانے دا کلمہ پڑھنے والے تے میرے